اگر کوئی مسلماناں وچ غلط لوک پیدا ہو گئے سن تے انہاں نوں چاہیدا سی اندر تسی بند کر دیندے یا انہاں نوں سمجھاندے کہ او کفر دے آلہ کار نہ بنو، پاکستان اپنا ملک ہے، ایہدے خلاف تسی افغانستان وچ بہہ کے ساڈے تے سازشاں نہ کرو۔ او طالبان، جے تہانوں امریکہ مار گیا تے سانوں وی انجے مارے گا۔ اس واسطے تسی انہاں دے آلہ کار بن کے پاکستان تے حملے نہ کرو، پاکستان فوج تے حملے نہ کرو، پاکستان پولیس تے حملے نہ کرو، پاکستان دی حساس جیہڑے معاملات ہن انہاں وچ پنگے نہ لوو۔ ایہہ تاں طریقہ ہو سکدا، انہاں نوں نپ کے تسی پاکستان دیاں جیلاں وچ بند کر دیندے۔ تسی انہاں نوں جانوراں دی طرح اوتھے ویچیا تے آخر اوہ کفر دلیر تے ہو گیا نا۔ میرے آقا و مولا نے غزوہ احد شریف کے اندر جو خطبہ دیا، اس کے آخری الفاظ یہ تھے، فرمایا دنیا دے مشرق وچ اک مومن رہندا ہووے نا تنہا، تے پورا دنیا مسلمان جیہڑی اوہ مغرب وچ رہندی ہووے، تے فرمایا اس مومن دا انہاں ساریاں نال تعلق انج ہی وے جویں سر دا تعلق جسم نال ہے۔ جیسو تسی ایہہ سر جسم سمجھے ہی کوئی نہیں۔ تسی، ہاں جی، گفتار سیاست میں وطن اور ہی کچھ ہے۔ ہر جگہ لکھ دیا، ہماری پہچان پاکستان ہے۔ پاکستان پہچان بعد میں ہے، ہماری پہچان اسلام ہے۔ ہاں جی۔